حیدری اللہم صلی اللہ. اچھا بآواز بلند دا مانا تسی جے کچھ ہور سمجھ دیو تو بات جھکی صلوات پڑھو. اللہم صلی اللہ محمد. اعوذ باللہ من الشیطان الرجیم. بسم اللہ الرحمن الرحیم. الحمدللہ رب العالمین. الصلاة والسلام علی سید الانبیاء والمرسلین وآلہ الطیبین الطاہرین المعصومین ولعنۃ اللہ علی اعدائہم وغاصب حقوقہم الی یوم الدین. اما بعد فقط قال اللہ تبارک و تعالی فی کتابہ المجید. بسم اللہ الرحمن الرحیم. وَمِنَ النَّاسِ مَن يَشْرِي نَفْسَهُ ابْتِغَاءَ مَرْضَاتِ اللَّهِ. صلوات. خداوند قدوس حاجی کریم حیدر شاہ صاحب دی صفِ ماتم بچھائی تواڈی ساڈی حاضری اپنی بارگاہ عبادت منظور و قبول فرماوے. اللہ سوائے غم آل محمد دے کسے غم مبتلا نہ فرماوے. اپنی اپنی حاجات دی قبولیت دے واسطے مجلس دی قبولیت دے واسطے سارے صاحبان کھلی پیشانی نال اونچے آواز نال صلوات پڑھو. صلی علی محمد وآل محمد. نعرہ تکبیر. نہیں ایڈے تھوڑے نہیں بیٹھے ایڈی ٹھڈ بھی نہ جڑاؤ جو اللہ دا نا چاہ ہی نہ سگو. جے اللہ سردی نہ بناوے آ تے کنک جمنی کوئی نائی. گرمی نہ بناوے آ تے کنک پکڑی کوئی نائی. وقت کھاویے کئی شے آ. اللہ نے سردی گرمی موسم خزاں بہار اپنی مخلوق دے مفاد دے واسطے بنایا ہے. رب کریم دا نا سگ دا زور لا کے زبان نال نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری حسینیت یزیدیت. میں جناب دی خدمت قرآن مجید دی آیت تلاوت کیتی ہے تے قرآن پڑھیا کرو تے اپنیاں اولاداں نو بھی پڑھایا کرو. نماز آپ بھی پڑھی کرو تے اپنی اولاد نو بھی پڑھنی نماز سکھاؤ. چپ کریں دے ویندے ہو. دو چار جملے چونکہ میرے تو پہلے دونوں صاحبان نے گل کیتی نہیں. ہو سکتا ہے شام تائیں وچوں کوئی نہ گل کرن والا آوے. میں اپنا حصہ ادا کیتی ونجاں. بسم اللہ. نماز پڑھی کرو اپنی اولاد نو نماز پڑھاؤ. مسیح تو چنگی جیڑی نمازی نو مجلس وچ گھلے. بارگاہ تے مجلس او چنگی جیڑا عزادار نو مسیح وچ بھیجے. انہاں دوواں چیزاں دا لازم و ملزوم والا آپس جوڑے. عزاداری او دی قبول ہے جے دی نماز قبول ہے. تھکیا ہے نہیں میں ہنے ورنہ پرت لیساں اجے تا اپنے فریضے دی ادائیگی ادا پیا کرداں. گزارش پیا کرداں
مجلس اودی قبول جے دی نماز قبول، روزہ اودا قبول جے دی نماز قبول، حج اودی قبول جے دی نماز قبول، زکوٰۃ اودی قبول جے دی نماز قبول، خمس اودا قبول جے دی نماز قبول۔ مولوی تے خطیب دے جملے نہیں، سونے عربی دا فرمان ہے، الصلاۃ ان قبلت قبل ما سواہا و ان ردت رد ما سواہا۔ جے دی نماز رد کر دیتی گئی او دے سارے اعمال رد کر دیتے گئے۔ نماز پڑھو اولاد نو پڑھاؤ، قرآن پڑھو اولاد نو پڑھاؤ، داڑھی رکھو اولاد دی رکھاؤ جدا لے پوے، زکوٰۃ دیو اولاد نو زکوٰۃ ادا کرن دا آکھو، خود بھی خمس کڈو، وصیت کر کے اولاد نو آکھے آئے، حق سادات و سہم امام ادا کرنا ہے، جے پھر پویں تے حج تے بھی گیا کر، واجبات دی ادائیگی کر، محرمات تو بچن دی کوشش کر، وات ایو جایا دروازہ کائنات ہے ہی کوئی نہ۔ میں قرآن مجید دی آیت تلاوت کی تھی، تمہیدہ ختم مضمون شروع، اللہ فرمیندہ ہے من الناس من یشری نفسہ ابتغاء مرضات اللہ، بندیاں چو کچھ بندے ہی ہو جائیں جنہ بندیاں نال میں اللہ نے سودا کیتا ہے۔ اے جڑے چپ کر گئے نے سمجھ دن بھی شاید اللہ سائیں آلوان دا سودا کیتو سی، اتاں چوپ بیٹھے شاید اللہ سائیں امباں دے باغ دا سودا کیتو سی، نا اللہ انہاں ساریاں چیزاں دا خالق ہے۔ اللہ نو سودے کرن دی کیڑی لوڑ پئی ہے؟ سودے چ کچھ دیویندا ہے کچھ لیویندا ہے، اللہ دتا کے لیا کے سودا کیتا کے دنال اس مزے دی بات ہے، اللہ سائیں سودا کیتا ہی تدا ہے جدا مسلمان بھکھے ملانگ کلانگ سونے چاندی پیسے ٹکے تو تانگ، اجے مسلم کمرشل بینک کوئی نہیں بنیا، اللہ دے اپنے حبیب کو لانا دوانی کوئی نہیں، اجے حبیب بینک بھی نہیں بنیا، نیشنل بینک کی کوئی نہیں، یونائٹڈ بینک کی کوئی نہیں، زری بینک بھی نہیں ہے۔ اگر کوئی بینک ہائی جدا اللہ پاک نے سودا کیتا ہے، اس بینک دے مالک دا نام محمد ہے، مینیجر دا نام علی ہے، کیشیئر دا نام حسن تے حسین ہے، گن مین دا نام جناب حضرت عباس ہے۔ بسم اللہ۔ اے مومنین زندہ باد، سادات عظام زندہ باد، موالیان حیدر کرار زندہ باد۔ اے جڑے 5-7 دانے وچوں ٹھڈ جنائی بیٹھے ہو تے مجلس وچ بہ کے علی دا نام نہیں چاہ سکدے پئے، انہاں دی خدمت چرز کرنا چاہنا، جڑے بندے چڑھدے پو وچ علی دا نعرہ نہیں مار سکدے، انہاں جناب اے ہوا ٹھڈی گھلی ہوئی، اے بوندا باندی ہووے پئی کوہیڑ وچ، اے جدا بدھ نو موت آ گئی قبر اچ گیا، مانی ماموں کا دا جواب دیون تو محروم رہے ویسن علی دا یا جدو کوئی دعوت دے وے سارے صاحبان نام علی چاہے آئے، عرضے بھیا کردہ گزارے سے اے پیسے تا کافرہ کو لان، کافر ہو کے آدھے آن، ساڑھے پکے کوٹھے ہیں سونا تے چاندی محفوظ نہیں، محمد دے کچے کوٹھے چ محفوظ ہے۔ اسے کول ایزے امانت رکھنے آئے، اولن تے دے گھروں امانتہ ساڑیاں چوریاں ہوندیاں نہیں، تے جے چوری ہو بھی گئیاں ہے رئیسی ایڈا ہے ساڑیاں ساریاں امانتہ اپنے گھروں بھر چھڑے سی۔ نہیں تھوڑے بندے ہیں جملہ سمجھے ہے، شاید انہاں بندے ہیں دے کنہ تے نات ڈھیر پہ چکی ہے، سلام اس پر جس کے گھر نہ سونا تھا نہ چاندی تھی نہ بستر تھا نہ بچھونا تھا نہ کھیس تھا نہ سرہانا تھا۔ اچھا جے پوچھیوے تے آدن رسول پاک امیان پاڑ نو سڈین دن سونا چاندی بھی کوئی نہ سوں، ان پاڑ بھی آئی کوٹھی بھی کوئی نہ آس نہ بنگلہ سمدائی مسیح تے چھائی، ایڈا غریب آئی تے موڑے رشتے تو رشتہ رشتے تو رشتہ رشتے تو رشتہ رشتے تو رشتہ رشتے تو رشتہ، جیڑے لے تائیں تسا نہیں بولنا میں رشتے آکھی رکھنا، ادھے کوئی مکدے پائے نا۔ بسم اللہ۔ اچھا غریبی ایڈا ہی جدو سونا عربی تے رشتہ دیندے کیوں آئے نا؟ رشتے اس تو دیندے آن، رشتے دے کے اہل بیت شامل ہو ونیے،
شمسی سیدہ او خدا شفاعت آ فرماوے حاجی جعفر حسین صاحب نو روح بصیحت رکھن اوکھے سوکھے ہو کے آئے بھی بیٹھن بندے سیانے بیٹھے ہو مینوں اے دسو رشتے دیندے آن ساکھ دے کے اہل بیت چ رلیے جدو اہل بیت چ رلن دا اے ٹائم آیا ہے سلمہ دا ویڑا ہے جناب سیدہ حسنین علی بیٹھن سلمہ پہ یادی ہے آج سونے پہ لگ دے اس چادر ہیٹھ میں بھی آونیا نبی فرمے دن انت علی خیر نیکی تے جنت چ ویسے پر سلمہ چادر ہیٹھ تو نے آ سکتی تو میرا حرم ہے اے میرے اہل بیت ہے اللہم صلی علی محمد وآل محمد اللہ تواڈی حیاتی وڈی فرماوے صدقہ پاکاں دی ذات کسے دا محتاج نہ کری جیڑیاں زباناں مجلس وچ بولیندیاں معاشر والے دے اکثر زباناں گونگیاں ہونیاں مگر انہاں زباناں معاشر والے دے وی بولنا ہے ہاں صرف تیرے بلاون کان نہیں یہ روایت ہے عرضے پیا کرتا گزارے سے اے آدھیان رکھ دے محمد دے بینکے چاہیں اولن تا چوری ہون دیا نہیں چوری ہو بھی گئیاں رئیسی ہے ڈایا امانتا ساریاں اپنے گھروں بھر چھڑے سی امانتا بھی محمد دے کول رکھ دے آئین دشمنی سارے عملے نال ودھائیں دے آئین دشمنی قتل دی نوبت تے پہنچی پیغمبر نے عرض کیتا بار الہ مکے آلے میں نو قتل کرنا چاہن دے اللہ فرمایا تھے تو ہی نہ دا شہر چھوڑ دے نبی ناراض ہو کے مکے چو مدینے ہجرت کر گئے جدو مدینے گئے اتھے سارے اے نوے بندے آن اے مہاجر بن کے گئے اقد مواخات نہ چھوٹے بچے بھی پنجویں دی دینیات اچ پڑے ہو سی نبی نے بھائی چارہ قائم کیتا مولوی نو سنن دا مقصد ہی ہوندا ہے معلومات اچ اضافہ ہوئے فلانے دا پھرا فلانے نو بنایا فلانے دا فلانے نو فلانے دا فلانے نو سارے دے پھرا بن گئے علی تنہا بچ گئے علی عرض کر دن ہائے میرا سردار اے سارے دے بھرا بن گئے تے میرا بھرا کوئی نے بنایا نبی فرمائیں دن یا علی انہاں در ویکھتا سہی تیری برادری انہاں نال ڈھک دیئے آئے تیری برادری حیدری یا علی ویکھتا سہی تیری برادری انہاں نال چنگی لگ دیئے انت آخی فی دنیا والآخرہ اس دنیا تے آخرت تو علی میں محمد دا بھرا ہے میں محمد تے علی دا بھرا بھائی چارہ قائم ہویا اے نبی دا ناراض ہو کے مکہ چھوڑنا اللہ نو پسند نہ آیا اللہ مین دی کنی ہک نہ سٹی نہ پٹھے رہے نہ پانی رہے ڈھور بھوک تو پہ مردن بندے ترے تو پہ مردن مکے آلے مل بیٹھ کے میٹنگ کی تھی کات پیا پاؤندا ہے کہ بنیا کہ ہو سی اس ویلے جناب جدو اے نیت ہوئی اس ویلے آکھیا گیا بھئی انج کرو کات موک ویندا ہے تے اولن تا پوسی نہیں جے پہ گیا تے موک وئی سی تجویز میں دسینا ایک جینا مدینے لگے ونجو سونے تو معافی چا منگو مدینے راضی ہو ونجے کات مکے دا موک وئی سی حاجی صاحب ادھے بھی بیٹھے ندے بھی بیٹھے اے کریم حیدر حاجی نو اتھے بان کوئی نہیں دیندہ ذاکر او قوم ہے جنہ سا کڈن دیتا ہی کدے نہیں ہاں بالا سمیت ہون چاہ لئیا ہون پانی لئیا ہون میٹھا لئیا ہون میٹھا چائی وان ہون پاچا کھیڑے لے پر غور فرمائندے پر میرے لفظ آتے او کدہ مان دے میں بانی تا ٹنگیا کھلو تو ہوندہ میں گزارش ہے کردہ غریب کوشش تا کردہ ہے عرضے پیا کردہ آسی نہ آکھیا کینو گلیے معافی منگن ہر بندے نو معافی منگنی آندی نہیں جیڑا سیانا بیٹھا ہے لو جیڑے صبح تو لے کے ہون تائیں اپنی زبان تے نام علی نے لے آ سکے مولی انور علی انہوں چوپ دی دعوت دیندہ ہے ایڈا خوش نصیبی کوئی ہے جیڑا بارگاہ علم دے سائے ہیٹھ بے کے آج علی دا نعرہ نہ مار سکے اسے نیت جے گھروں آیا تے قابو ہو باسی بچے شرارت نہیں کرنی بھائی اے کاکا اے چھوٹے اینو آکے نا ایک باری ہے میرے پاس ویک سی نہیں میرے بیٹے یہ آئی اللہ اکبر یا رسول اللہ یہ آئی اللہم صلی علی محمد و آل محمد ہون تو شرارت کی تھی نا تو میں تین تک کچھ نہیں آکھنا تے میں وقت تواڈیاں ماواں نو پڑھنا شروع کر دے جو انہاں نو چاہیے سبق سکھا کے گل لینا
تے اے تاں اسی مولوی کھپ کے پیغمبر پاک دیاں حدیثاں جناب سیدہ دے فرمان مولا علی دا فرمان سنا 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 کے پردہ کیتا کرو پردہ کیتا کرو پردہ لازمی ہے ضروری ہے انہاں آکھیا تساں نبی دے فرمان سنائے سیدہ دے فرمان سنائے تساں شیعہ سنی مولوی کھپ لو جتنا کھپنا انہیں تا شکر ہے شیعہ میانی چ پردے دا رواج ہے کدے ادے آدھے ویکھ انہاں برکیاں دی ویتر بدلی ہوئی ہے انہاں آکھیا اگے ٹوپی آلے برکے ہوندے آن ہن اساں اے بکا لالا چادر آلا برکا رکھنا جے ہور تساں پردے دے زور دتا اساں کاراں آپ چلامنیاں شروع کر دے منیاں اساں جے موڑ زد کیتی آئے تے موٹر سائیکل اگے پچھو بانی آئے موڑ اسی آپ موٹر سائیکل بھی چلاونے شروع کر دیسائیں اساں آکیا جناب سیدہ فرمیندیاں حسنین دی اماں جناب زہرا فرمیندیاں عورت دا قمیض اتھو تائیں ہووے وال نظر نہ آویں انہاں آکیا سانو زد تواں مولویاں دے نالے تے انہاں دے فرمودات دے نالے اساں چولے ہی اتھو تائیں سوا لینے اساں برکا بھی بدل دیونا ہے جنہاں ساڑی نہ منی انہاں نو مولانا ڈینگی مچھر نے آ کے منوایا ہے جڑے کچھ ذہن رکھی بیٹھے ہو بھئی جو کچھ ملک چھوئے مولی انور علی کدے کدے سنائندہ ہے اے بال میرا مضمون پڑھتے آئے پڑھتیندہ نہیں میں موڑو تھائیں آوئی سا جی تو شروع کیتا ڈینگی مچھر آکھے آئے میں نو لڑن دی جا چنگی ایو لگ دیئے ہون باویں سخت گرمیان انہا چولے بھی اتھو تائیں سوائیں کمیز تے دستانے نال پائے نے جراباں اتھو چاڑیاں نے با پردہ ہو گئیاں ساڑی نہ منی مولانا ڈینگی مچھر دی مان لئی اسی مردانو آکھیا پلیاں تو نہ لایا کرو گناہ ہوندہ ہے انہاں آکھیا سا کچھے تے نکراں سوا لینیاں اے جڑے چوپ بیٹھے ہو تساں اے بچیاں تے بوسنا دے بال گرمی دیاں چھٹیاں چاہے ہوئے ملتان دیاں گلیاں کدے نہیں ٹردے نوجوان ڈٹھے انہاں جناب نکراں گوڑیاں تائیں سوائیاں سکولے کالجے نکراں پا کے ونجن لگ گئے ڈینگی مچھر آکھیا میں لینا پٹاں تو لے کے پلیاں تائیں ہیں وزیر اعلیٰ پنجاب شہباز شریف نو آکھنا پیا وردی گٹیاں تائیں سواؤ مولانا مچھر نے انہاں نو بھی منوا غور فرمائندے پر میرے لفظاں تے اے بال ادھے آپس وچ کھیڑ دن جدو اے ٹی وی تے بیٹھے ہوئے کرکٹ دا میچ بنگلہ دیش شروع ہوئے اسے لے ادھے آدھے دھیان ہی نہیں کریں دے نہ شرارتاں یاد ہوندیاں جے کوئی جوان بھی بیٹھو ہوئے تے ایڈا کوئی مافیا کرکٹ ہو گیا ہے ٹی وی تے بیٹھے بیٹھے گھارا لی آکے میری گل چا سن اے آدھے آج 11 بجے رات دے تائیں میں اتھائیں بانا ہے چاہ اتھائیں کھانا اتھائیں اتے ویٹی وے تا پئی ویٹی وے وہ آکے پیکیوں بندہ آیا ہے قیمتی جائی گال لے اے پیادہ شاہد آفریدی کھیڑ دا کھلوتا ہے چھکا لائندے ہیں وہ ساؤٹ ہو وینا ہے میں تینوئی مار گھتنا ہے تیرے پیکیاں نوئی بانی گات کر چھوڑنا ہے اتھو اٹھی کے تیرا ساہ کڈن کان روح نہیں کریندا اتھے تیرا دل نہیں لگدا آونجے تے ادھے آدھے تے بال شرارتاں شروع ہوندن میں آکھیا بھئی اللہ جانے اون پولیس والے کھڑے کرنے پمدن جمعہ بھی بندوقاں دے سائے ہیٹ پڑیندا ہے ماتمی گولیاں دے سامنے کرینے آئے بھئی اٹیک نہ ہوونجے اپنی سیکورٹی پولیس دی سیکورٹی اے شیعوی مجلس تو بعد دعا منگدن غازی عباس دا صدقہ کرکٹ ٹیم جتاویں اسے ٹیم واسطے ساڑے برائی دعا منگدن تراویاں ہیں میرے اللہ تجھے اپنے حبیب کا واسطہ پاکستانی کرکٹ ٹیم جیتائی ہو میں نیڑے ہو کے ڈٹھا بھئی یہ بلا کیڑی ہے شیعہ سنی کرکٹ تے کٹھے ہو گئے میں نو تیو کچھ سمجھ آئیے ترائے ڈنڈے ٹنگے کھلوتے نا بسم اللہ انہاں ٹنگیاں ہی رہنا ہے ترائے ڈنڈے ٹنگے کھلوتے ہیں چوتھے نو بلا دے کے انہاں دی حفاظت دے واسطے کھڑا کی تو ہے جے نو تاریخ آن دی ہے انہاں جدوں بھی تنہ دی حفاظت کرائی ہے چوتھے کو لوں حیدری
بسم اللہ کو گل دی سمجھ نہیں اجے بھی نہیں کچھ سمجھن کچھ نہ وجہ نہ ترائے ڈنڈے ٹنگے کھلوتے چوتھے نو بلا دے کے انہاں دی حفاظت واسطے کھڑا کیتو ہے جدو بھی تیناں دی حفاظت کرائی نے چوتھے دے کولوں میرا بھائی میرا دوست جے گیند ڈنڈے چ لگ ونجے تے او آؤٹ ہو گیا جے بلے چ لگ کے لیکے تے ونجے چوکا پار ونجے چھکا درمیان وچ رہے دوڑنا شروع کر دین اتنے تائیں گیند پیڑاوے رن آؤٹ ہو گیا صرف آج ہی بنگلہ دیش تے شارجہ تے آسٹریلیا چ رن آؤٹ نہیں پے تھیندے کچھ بدر چ رن آؤٹ ہوئے کچھ اوہد چ ہوئے کچھ خندق چ ہوئے کچھ خیبر چ ہوئے جڑے اتھو بچے او جمل چ رن آؤٹ ہو گئے مہربانی صاحب اچھا اگلی گل عرض کراں ٹیم عیسائیاں دی ہووے سکھاں دی ہووے انڈیا دی ہووے مسلماناں دی ہووے 11 کھلاڑی کھیڈ دین 12ویں نوں ایمرجنسی ایلے سڈین دین ٹی وی تے تے آدھے اس ویلے تے جناب دا ویکھن کان دل نہیں کریندا گزارش ہے پیا کردا بالاں تے یہ جملے میرے کافی ہو گئے ہن گل ایتھے چھوڑی آسے اے پیغمبر ہجرت کر گئے انہاں کیا ہے میٹنگ کر کے جیڑا سیاਣਾ آئی بھی ایک جنا مدینے لگے ونجو معافی چ منگو جیڑی چوپ والی دعوت دتی ہے دوبارہ دہرائینا جیڑا بندہ اج دی مجلس وچ اپنی زبان تے نام علی نہیں لے آ سکیا مولی انور علی انہوں چوپ دی دعوت پیا دیندا ہے انہاں کیا کات مکوئی سی ایک جنا مدینے ون کے معافی منگو انہاں آکھیا معافی کون منگن ونجے ہر نو معافی منگنی نہیں آندی اے سیاਣਾ بندہ جڑا بیٹھا ہی وہ آدھا ہے ہور کہیں وینا ہے ابو سفیان رسول نو دھی آلا رشتہ دتو ہے سمجھنا آلے آپ لگا ونجے دھی دائی پتہ چا کرے جوائی دی خیر میری چا پوچھے ساڑھے ساریاں دی طرفوں معافی منگی آوے اے شمسیاں نقویاں رضویاں اے سیداں تو بغیر جتنے بیٹھے ہو کھاکی بلوچ عوان اے ارائیں گجر جیڑی جیڑی قوم دے بیٹھے ہو ملک اے رشتہ پکا لوے آئے او دی وجہ تکلیف ہے اسا امتیاں نو ساڑی داڑی لے پوے رکھنی ہے تے جنت ڈیونی ہے ماہ رمضان دا چند چڑھ پوے روزہ رکھنا ہے تے جنت ڈیونی ہے بیاں منا تو دانے ود ونجن زکاة کڈنی ہے تے جنت ڈیونی ہے 3 لاکھ جمع ہو ونجے حج تے وینا ہے تے جنت ڈیونی ہے میرا بھائی میرا دوست اے امتیاں نو جنت ڈیونی ہے نیک کام کیتیاں سیداں تو معافی مانگ کے پہ آدھا امتی رشتہ پکایا ہے سیداں دا رشتہ بھی اپنا ہے نالے سیداں نو انجے موج ہے سید پولے سرات تو اورا رہے ونجن تاوی انہ دے اپنے بیٹھن پرہ لگے ونجن تاوی انہ دے اپنے بیٹھن کدائیں سیداں دے نانکے بیٹھے نا اے تساں شکر کرو سیداں دی نانی چو بال کوئی نہ ڈھیا بسم اللہ یہ تو آج انہاں دی نانی چو بال کوئی نہ ڈھیا جے ڈھے ہوئے ہوندہ تے اللہ جانے ساڑھے نال کیڑا کور تپنا آئی عرضے پیا کرتا گزارے سے اے ایک رشتہ دے رات 29 دی مجلس ہے ایک رشتہ تا پکائی ونجے آئے مولی انور علی دے آکھے تے اس رشتے دا نا کے جناب حضرت ام حبیبہ رضی اللہ تعالی عنہ ابو سفیان دی دیئے معاویہ دی بہنے یزید دی پھپھیے نبی پاک دا حرم ساڑی مائے ساورے ہی ویکھ لو پیکے ہی ویکھ لو اچھا یہ ساڑی یو مائی نے 13 ماما چو 4-5 ماما ہی تو سانو چنگیاں لگ دی انجنہ چھک اے بھی ام حبیبہ ام سلمہ خدیجہ الکبریٰ ماریہ قبطیہ جنہاں تاریخ آن دیئے اے پیار کر دیاں نبی دے نال نال اہل بیت نبی نال بھی ام حبیبہ ابو سفیان لگا ونجے ابو سفیان آکھیا گال میں تھے فیٹ آئیے میں ویندہ پہ ہاں مدینے پہنچیا بابو صغیر نبی کی تھے نو نہ آکھیا مسیح تے واز پہ فرمین دن اے آدن واز لمبا ہوندہ ہے میں بھکھاں تساں تھکویاں سفر دی دھوڑ میرے پیران تے پہلو دھی دے گھر وینا کھاندہ پینا ناندہ دونا سا کڑنا ریس کرے سا فریشو سا اتنے تائیں ویڑے آ گیا معافی ویڑے چمک سا نہیں تے کھا پی کے نہ دھو کے مسیح تے چونج معافی منگنا جڑی چوپ پالی دعوت دیتی ہم اس گال تے پہنچنا پیا اگے پچھے سجے کھبے ویکھ لئی چوپ راندہ کیڑا ہے لکھی ہے کدائی نہیں اے اپنی دھی دے گھر آیا ہے نبی دی مسند تے بسترہ وچھیا پیا یہ بان لگا ہے دھی آدھی ہے بابا ایک منٹ کھلومی پیو کھلو رہا ہے دھی اٹھی اس بسترہ ولیٹے آئے یا بسم اللہ بسم اللہ
ہاں چادراں چو ہاتھ کڈاں جناب دے لکاراں لے ونجن بسترا ولیٹ کے آدھی ہے بابا بو پیو تکاوڑیا کھڑا ہے او آدھا ہے میری دھی باساں پیچھے پہلو اے داس منجی تو بسترا ولیٹیا کیوں ہوئی بندے تے بسترا رکھ دین تو ولیٹ لے آئے میں تیرا چنگا پیو نہیں دھی آدھی ہے بابا بہوں چنگا پیو ہے میرا رشتہ سلطان العرب والی یسرب دے نال کیتا ہے اس لئے پیو آدھا ہے جے میں پیو چنگا تے منجی تو بسترا ولیٹیا کیوں ہے ابو سفیان دی دھی تے معاویہ دی بہن پہ آدھی ہے بابا یاد رکھ پیو ہومنا ہور گل لے نبی دی مسند تے بانا ہور گل مومنین زندہ باد سادات عظام زندہ باد موالیان حیدر کرار زندہ باد ایو جیاں ماواں دے واسطے ساڑے دلاں چو دعائیں نکل دیاں جیڑیاں پیو تے نبی دی مسند دے فرق سمجھیں بسم اللہ اسے کول رکھ دے آئے نہ مانتا نبی ہجرت کر گئے میں اگے بھی عرض کر گیا نبی مدینے پہنچ گئے لیکن ہویا کہ علی نو فرما کے گئے تاریخ ہسٹری اسلام قرآن یا علی تو میرے پیچھو مدینے تدا تائی نہیں آمنا انہا کافران ہو کے میرے کو امانتا رکھیان جدا تائی منو ان انہا دی امانتا پہنچا نہ لویں مجلس سنندہ کوئی مقصد بھی ہوندہ ہے اس واقعے چوں اے جیڑے میرے حصے دی مجلس ہے اسی چوں ایک گال تھا اے پہی لب دیئے امانت کافر دی بھی پہی ہوئے تے علی آلیاں دا وطیرہ ہے اس تک واپس صحیح سلامت پہنچامنی ہے اے ساری رات حویلی دے بوئے تے تیر تلواراں لے کے کھلوتے رہے اے آئے جے قتل نبی دی نیت تے آن صبح دا ٹائم ہویا ہے ساری رات سمجھ دے رہے علی آپ ستے نبی آپ ستے ہوئے اے ساری رات علی نو نبی سمجھ دے رہے نہیں پھر سے بات فرماؤ ذہن تے زور دے آئے ساری رات علی نو نبی سمجھ دے رہے کدا پتہ لگا ہے نبی نہیں تے علی ہے پہلا پردہ تاریکی شابدہ ہٹیا ہے دوجا پردہ علی نے ردائے محمدی ہٹائی ہے تریجا پردہ حویلی دا بوا چھوڑ کے اندر آئے انہاں نو تدا پتہ لگا ہے نبی نہیں ہے تا علی ہے علی دی تا معرفت ہوندی تدا ہے جدا ترائے پردے ہٹے نا اچھا انہاں ڈٹھا علی ہے چھپ کر گئے آدن یا علی نبی کتھے آئے لڑن دی نیت تے آن اچھا تسی جیڑے چوپ بیٹھے ہو جیڑا بندہ گھروں لڑن دے ارادے تے آوے ڈانگاں تیر تلواراں چاہ کے آوے تے یکدم خاموش ہو ونجے اللہ جاڑے ہو کیسے ہو سن انہاں جدو ڈٹھا ہے اے تا آیا نبی دے قتل تے علی نو ویخ کے آدن یا علی نبی کتھے علی فرمیندن کو میرے حوالے کیتا ہے انہاں ہے نبی دا کھورا چایا اے جڑے بچے تے نوجوان بہت زیادہ لطف ہوسی اور پوری لائف تو انوے گال کام دے سی ساڑھے بھرا دے نبی آپ نہ ہی ٹور کے غار تائیں گیا نبی نو کوئی چاہ کے لے گیا ہی اللہ نہ کرے کو گھوڑی کھول ونجے ایتھوں اے شیعہ میانی چوں تے او جناب جیڑے لے ہیڈ ماما دالے دے اروں ونجے کھوجی کھورا چائی ودے ہو میں انہاں آکھنا ہے بھئی شیعہ میانی تے پرو پول توں گھوڑی تے کائی شینی نے لڈی جدا اے کچے چ لتھے نا اے جیڑا ہون تا پول بن گیا ہے تے اے او پول تے ٹورے نہیں کچے چ لتھے نا اے وائیاں آلے پاسیوں فصلات دیروں اتھے گھوڑی نے سجے پاسے دے سومب مانڈ کے رکھیں تے کھبے پولے رکھیں کھوجیاں آکھنا سجے پاسے بار ڈھیر لڈے آنے کھبے پاسے تھوڑا لڈے آنے انہاں نو کھورے تو ہی کھوجیاں نو سمجھ آویں دیئے ہن میں نو پتہ نہیں پہ لگدا او کافر فوجی تے کھوجی کھورا رسول دا چاہی ودن جے رسول نو کوئی ہور چاہ کے لے گیا تے کھورا ہور دا لگنا آئی اے ذہن تے زور دلیا پتہ نہیں پہ لگدا نبی کیویں گئے اے تا نبی کھورا نبی دا چاہ کے غار دے بوئے تے گئے اگوں ڈامر نے جالا تھنے ہویا ہے آپ نے استلیا اللہ گھلیا ہے بے جانا جالا تانا صورت عنکبوت ڈامر جالا تھنے آئے کبوتری گھلیے اس انڈا دیا ڈامر اپنے جالے تے ٹردہ پھردہ ودا ہے اے کھورا لے کے غار دے بوئے تے آئین ٹہل دیاں اے آدن اندر جبریل آگے آئے لاتا زندی آیت لے کے جدو انہ دا کھڑک اندر آلے سنے آئے او دے رومن دی آواز آئی ہے
جبریل لاتا زندی آیت آندی ہے، جبریل آتا ہے میں اندر ونجنا ہے، ٹردے ہیں ڈامر آتا ہے نو ایڈمیشن بغیر اجازت دے داخلہ ہے کوئی نہ۔ تمہیدہ موک گئیاں مضمون ہون شروع پیا کردا بغیر اجازت دے داخلہ ہے کوئی نہ۔ ڈامر آتا ہے مینو ارمان کھا دی ویندا ہے، جبریل آکھیا جدو ارمان کھا گیا، ڈامر ٹردے آکھیا کیڑا ارمان اندر نے ماون دتا۔ ہن ایتھے ادھے منٹ دی مثال نہ دیواں تا سمجھ نہ اسی، جے بوسن آویں نہ بوسن ووٹ منگن یا گیلانی آویں، دکاندار آکھے توانوں نہیں دیونے تے ادھے دیونے، اس ویلے گیلانیاں تے بوسنا دے دل وچ کینڈیڈیٹ دے ایم این اے تے ایم پی اے دے روح وچ گل آدھی پئی سی، چلو دکاندار پھردا سردا ہے میں نہیں دیندا ادھلے پاسے دیسی تے جے کوئی کھوکھے آلہ چا آکھے توانوں نہیں دیونے تے ادھے دیونے، گیلانی تے بوسن آکسن اے دے تا کوئی اندر بلیندا ہے، پتہ نہیں یہ دے اندر تحریک انصاف بلیندی ہے جو سارے رل دے ویندن، آج ہول ڈھیر سارے رل وینن، اے دیتا کوئی اندر بولیندا ہے، عمران خان بولیندا ہے، ادلے آکھنا ہے دے اندر بلوچ بولیندن، میرا بھی راہ ڈامر انو جبریل پی آدھا ہے، سنج دھو کھوچ کے میں نو جواب نہیں دیونا، اے دیتا کوئی اندر بولیندا ہے، اندر اللہ بلاون دی پارو جبریل پی آدھا ہے، ارمان ہے نہیں اندر نہیں آون دیندا، میں نو ارمان ہی کھا دی ویندا، چھڑا نکا جیا چھوٹا جیا ذریعے کھو کے کھلو کے والدہ ہی نہیں دیندا۔ او بھی انہیں ٹردے پھر دیا ڈامر کھلو رہا ہے سینہ ساواں کر کے آتا ہے جڑا آپ ذریعے کا یہ دی چھاتی 34 انچ دی کدوں ہومنی ہے نکا جیا سینہ تان کے آتا ہے میں ذریعے کا وڈا سارا تو کا ہونے او پہ آتا ہے میں جا اے پارچہ مارا نہ تو لبے نہ تیرا جالا لبے دوئی ویری ڈامر کھلو کے آتا ہے اے زوری اجلاوے بولنا نصیبہ علی زبان ہے اسا کیا ہے زوری اج لاویک جبریل دے 2 پر نہیں 3,500 پر جبریل نے مارے آئے پہاڑی دی چوٹی تے زلزلے دے آثار ہوئن اندر غار دے زلزلے دے آثار نمایاں ہوئن جویں انیری نال جالا ہلدا ہے ہلیا تک نہیں جبریل تعجب کر کے آتا ہے دس تسی لوہے دی کد سیمنٹ والی بنا کیویں لئیے 3 ویری ڈامر روک کے آتا ہے تینوں اپنے زور تے مان آئی مینوں اپنے سائیاں تے مان علی علی کر کے جالا تنیندہ رہے ترٹائی کیویں بسم اللہ آؤ جی علی علی کر کے جالا تنیندہ رہے ترٹائی کیویں نبی کو رکھیاں نے امانتاں فضائل دے آخری جملے جو کچھ گنجائش بن دیئے علی نے اعلان کروایا نماز فجر پڑھ کے جنہاں دیاں امانتاں پئیاں نہ آ کے لے ونجو وہ پئیاں تا کافران دیاں کافران میٹنگ کر لئی ایک آکھیا میں رکھے آئی 900 دینار میں آکھنا ہی نہیں 1900 رکھے ہوئے ہیں انہاں آکھیا جے دے کول رکھے آئی وہ مدینے گیا بیٹھا ہے پچھو بھرنا علی یہ توں جانتے علی جانے جتنا دل لئی مانگ دوے کافر آکھیا میں سونا رکھے آئی 10 تولے میں آکھنا ہی نہیں 20 تولے رکھے ہوئے ہیں انہاں آکھیا جے دے کول رکھے آئی وہ مدینے اچھا اے تان کافران دیاں رکھی ہوں یا مانتا تے انہاں دی میٹنگ آئی بندے بیٹھے اسے آنے میں نو انصاف نال دسو جے ایک قدے مسلمان ہی کا شے رکھی ہوں دی بسم اللہ ہائے آدھے پین چوڑا منگینا دوڑا نہیں چوڑا منگینا او دی وجہ اسلام اچ منافع دی حد ہے ہی کوئی نہ سال دے مہینے نا 12 ہیں نا انگریزی اچ بھی 12 ہندوان سکھان دے بھی 12 مسلمانان دے بھی 12 اے جدو مہینہ ایک دا چان چڑھے نا اخباراں چ ٹی وی اے چاندہ ہے اللہ دا چان چڑھ گیا ہے مسیطاں چا دی رات تائیں شروع اللہ دا چان چڑھ گیا ہے شیطان سنگلا نال بج ویندہ ہے جدہ شیطان کھلو ہوندہ ہے گوبی 35 روپیے کلو ہوندی ہے جدو شیطان بج ویندہ ہے گوبی 60 روپیے کلو ہو ویندی ہے بیٹھے نہیں منڈیاں دے دکان اور توڑے تا نیڑے آج جدو شیطان کھلا ہوندہ ہے آلو 40 روپیے کلو ہوندے جدو شیطان سنگلا نال بجدا ہے اللہ دا چان چڑھدا ہے آلو 60 روپیے کلو ہو ویندے چونکہ روزے دار نو پکوڑے تے سموسیاں دی ڈھیر لوڑ بندی ہے اللہ دے مہینے چ مہنگائی اللہ دے چاننے اور پھر اللہ علیہ او بندے نا اسلام اچ منافع دی حد کوئی نہیں 300 دی ڈاچی لے کے رسول نو 900 دی ویچ کے آدن گھر دی گل لے
اللہ جانے جے پرائی ہوئے آت کے بڑے ہاں منافع کتھو تائی ونجے آجے تا گھر دی گال لے نا بسم اللہ ایک آفرہ میٹنگ کر لئی یادن یا علی اسی کال پچھلے پیر امانتا لوینا اساں ہے دوجی ویری چوپ دی دعوت پیا دینا آگے بھی سارے نام علی چاہیا ہے جیڑے آگے بھی نہیں چاہ سکے ہونتا ہی نہیں مولی انور علی چوپ دی دعوت اس وعدے جس نیت تے گھروں آیا ہے قابو ہو باسی کافر جوڑ کے آگے آدن یا علی امانتاں دے علی فرمایا دسو کہیں ڈبل دسی کہیں 3 گنا کہیں 9 گنا کہیں 11 گنا کہیں 21 گنا تیرے میرے آقا نے فرمایا سچ دسو تے لو آدھے پہن یا علی سچ پیا دے آئیں آقا فرمیندن سچ دے پیا دے اس لئے میں علی ابن ابی طالب نہ سمجھو میں نمائندہ توحید جانشین رسول میں نمائندہ توحید جانشین رسول تساں سچ دسنا ہے یا میں علی دوجا جملہ تیرے مزاج جاندا تساں سچ دسنا ہے یا میں علی تواڈی امانتاں نو حکم دیواں تواڈی امانتاں خود بول کے دسن کیڑے دیاں کتنیاں کیڑے دیاں کتنیاں کیڑے دیاں کتنیاں ہر سال 29 محرم نو کریم حیدر شاہ تے احسان کرن نہیں آندا صبح دا آیا ہے رات دے کیڑے لے تائیں بانا ہے پردے داراں سمیت آیا ہے یہ اس تے احسان نہیں اتھے آنا ہے کربلا لیانو پرچا میں بسم اللہ ہو سکتا ہے محرم دا آج آخری دہاڑا ہوئے یا کال تریاں دا چان چڑھ پوے اتھے آیا ہے انہاں دی پرچاونی تے جنہ دی 72 لاش تتے ٹبے تے پئی رہی بسم اللہ کر جنہ دی 72 لاش تتے ٹبے تے پئی رہی دیگر تو لے کے شام تک زینب تے سجاد وے دے رہے کوئی پرچاویں نہ آندہ ہے بسم اللہ اجرکم اللہ اجرکم اللہ جدو کوئی پرچاویں نہیں آیا بی بی زینب سڑ مارے آئے سجاد بچڑائے جنگلے سہرائے نینوائے وسط مدینے چ میری ماں زہرا نو پرچاویں کوئی نہ آیا جنگلے چ کہیں آمنا ہے تو میرے نیڑے آ میں زینب تیرے گالے چ بائیں پاواں تو میرے گالے چ بائیں پا میں تینو اصغر تے اکبر دی پرچاونی دیواں تو مینو آنو محمد دی پرچاونی دے لے کربلا اعلان ہو گئے نہیں زینب دی نسل تا مک گئی ہے او بسم اللہ قربان ہوا مولا تیریاں اٹھائی ہنجو کا قبول فرماوے او کھاجیا جملہ اس تو اگلا نمازی چہرے میرے سامنے اور بے حمدللہ اکثریت شیعہ میں آنی دی نمازی بچیاں سمیت اور تا مرد فقہ دا مسئلہ ہے شیعہ سنی فقہ دی مرد دی نماز تا ننگے سر ہو سکتی ہے یہ لفظ آخ کے میں چپ کر گیا میں تھک نہ پیا میں تینو سوچن دا 1 سیکنڈ دا ٹائم دیتا ہے میں پہ آنا ہے شیعہ سنی فقہ لے لکھ دین مرد دی نماز تا ننگے سر ہو سکتی ہے مولا تیری یہ لفظ ہائے ہنج ڈھا دل دا مغموم ہومنا قبول فرماوے رات دا ٹائم ہووے کمرہ کلا ہووے عورت کلی ہووے اگر وہ دیوال ننگے ہومن تا نماز نہیں ہوندی نماز باطل آدھا ہیں شیعہ گلیاں چ ماتم کریں دن ماما بہنہ نو مجلسہ تے نال لے کے آن دن یار میں نو داستا سہی 72 لاشاں دے سراندیوں بیٹھی ہے دامی دا دیں لہ گیا ہے شام غریباں ڈھال پئی ہے مغرب دی آزان آئی بی بی زینب نے ننگے سر نماز مکا کے رو سکے نہ رو سکے زینب رو پئیے رو کے آتی ہے میرے اللہ محمد دی نواسیاں علی دی دھیاں حسن تے حسین دی بھینا اکبر تے سجاد دی پھپھیاں میں زینب دی زندگی دی پہلی نماز ہے جیڑی آج زینب نے ننگے سر پڑی ہے تو قبول فرما لویں جیڑے ویلے دا غازی عباس گھوڑے تو لتھا ہے زینب دی چادر لے گئی اللہ لعنت اللہ علی القوم الظالمین